ایہہ شاہد، جیہڑی میں ہن نظم سناؤن لگا نا، ایہدا عنوان اے جیہڑا نہیں اپنے آپ دا، جیہڑا نہیں اپنے آپ دا، اوہ نہیں جے بندا باپ دا۔ ایہہ میں شروع کرنا، ایہہ نا اک نا غزل نما طرح اے۔ ٹھیک اے۔ ایہہ غزل نما، غزل دے وچ، غزل نوں عنوان تے نہیں ہوندا، پر جے عنوان لا دئیے نظم بن جائے گا۔ ایہہ مسلسل غزل گل ای سمجھو، گل اک ای اے۔ ٹھیک اے سر۔ تے لکھی اے غزل طرح۔ جیہڑی بناوٹ دے لحاظ نال غزل اے تے اونج معنوی لحاظ نال ایہہ نظم ای اے۔ ایہہ وچوں ویکھو غزل تے نظم رل گئی۔ جیہڑا نہیں اپنے آپ دا، اوہ نہیں جے بندا باپ دا، ویکھو نتیجہ مل گیا اج ایہہ کسے نوں پاپ دا۔ واہ۔ ایہہ غزل دی غزل، نظم دی نظم۔ جیہڑا نہیں اپنے آپ دا، اوہ نہیں جے بندا باپ دا، ویکھو نتیجہ مل گیا اج ایہہ کسے دے پاپ دا۔ کمبل دے وانگوں چمبڑیا، میں کی کراں اس تاپ دا۔ کمبل دے وانگوں چمبڑیا، میں کی کراں اس تاپ دا۔ اوہ ساریاں توں ہیٹھلا لگدا اے جیہڑا ٹاپ the. اوہ ساریاں توں ہیٹھلا لگدا اے جیہڑا ٹاپ the. جنت دا اوہ حقدار اے جو ناں اللہ دا جاپدا۔ جنت دا اوہ حقدار اے جو ناں اللہ دا جاپدا۔ شعر ذرا وچ عشقیہ شعر آ گیا، پیار والا آ گیا، رومانوی شعر آ گیا۔ ہرنی توں سوہنی، ایہہ رومانوی شاعری وچ آ گئی نا۔ ہرنی توں سوہنی چال اے، کوئی مل نہیں اس دی چاپ دا۔ ہرنی توں سوہنی چال اے، کوئی مل نہیں اس دی چاپ دا۔ جتھوں ملے مینوں وفا، دس دے پتہ اس شاپ دا۔ جتھوں ملے مینوں وفا، دس دے پتہ اس شاپ دا۔ سن سا رے گا ما پا دھا نی، ایہہ راگ اوہ الاپ دا۔ فعلن فعولن فاعلن، فعلن فعولن فاعلن، انج شعر مندا ماپدا۔ ایتھے گوئیاں دی وی ذکر آ گئی، سا رے گا ما وی، تے جیہڑے وزن اسیں شعر بناؤنے آں نا۔ سن سا رے گا ما پا دھا نی، ایہہ راگ اوہ الاپ دا، فعلن فعولن فاعلن، انج شعر مندا ماپدا۔ تکڑی چ پا کے تول کر، توں کیوں اے مینوں ناپدا؟ کل تک جو انور یار سی، اج نہیں پیا سہی آپدا۔ جیہڑا نہیں اپنے آپ دا، اوہ نہیں جے بندا باپ دا۔ واہ جی واہ، واہ۔